رفتلان ظلمت ڈانڈیے بس اتنا کرم کمائی رہویں غم بھین بھران دے اجڑن دا ساڈے لیکھ نصیب وچ پائراں اکبر دے زخام دا واسطہ ہی کردار دا اکبر کر سکوں ایندے نقش قدم تے قوم دا توں ہر شاگ جوان ٹرائی رام مولا دا دوارا بہن بھران دا ذاکرا آزادار دی نگری ہے اللہ کو دا واسطے بھی دینا جدی منت منے دیو کوشش کرائے ہر بندہ مل کے امین آکھے بن بازو جھڑنا ساڈے پردیاں تے محشر تونی ایندے علام دا پہرا لیرا اصغر ماں دی جھولی کو رج آن ہنڈاوے اے مالک معصوم دی پیاس دا واسطہ ہر ماں دی گود وسیراں جتنے بزرگو مولا تیرا سایہ سلامت رکھے جتنے جوانوں جوانیاں مانو مگر موت حق کے صرف کھیوڑے دی گل نہ پیا کریں دا دنیا دے کہیں کونے چ جدائی عزادار دنیا پیا چھوڑیں دا ہوئے اپنے لگدیاں کو وصیت کریں دا ہوئے جدہ میں مر بن جا میں کمر بن جن دے بعد کربلا دا کفن پوا ہے ایمی ہو دے بابا دیکھنا چانا کتنے مومن کتنی محبت نال امینہ دین تے کو مظلوم دا واسطہ ہے جندیاں لاشاں کفن دی اس کچرے اوندے شہر دا کفن نصیب کرے ایویں نیک نصیب آخری دعا بہت وڈا واسطہ اج پنجی محرم ہے جنازہ اوندا برآمد ہونا ہے جن دی لکھاں دی ابتدا عشاء میں غریب ہے آخری دعا ہے اے او واسطہ جڑا واسطہ اللہ خالی نہیں ودیندا کوشش کرائے ہر بندہ روندی اکھ نال امین آکھے آج رال کے اللہ کو آواز دینے ہیں جڑا واسا اللہ خالی نہیں ولیندا کیڑا واسا اللہ خالی نہیں ولیندا تے کو آس سائن دے پاس دا میرا اللہ تے کو آس سائن دے پاس دا
جدان دعا تائیں تائیں پہنچے طالب دوا رس بھیج دیویں وط قیم نڈھیر بلحیران اللہم صلی اللہ محمد و آل محمد لوگ زمین خرید کرند نا ایک زمانے دا رواج ہے ایک زمانے دا دستور ہے لوگ زمین خرید کرند نا اتے رزق وتھاون کیتے حسین زمین خرید کیتی یارو پتار کو ہاں اللہ تری ہائے قبول فرماوے اللہ تری ماتم قبول فرماوے کوئی ایسا ہاتھ نہیں جڑا قبر حسین تے نہ آیا نوکر بابا اے ہائے جڑی جگر چ نکلی ہے اللہ قبول فرماوے آدھا پیا لوگ زمین خرید کریں دنا آتے رزق ودھا وڑکی تے حسین زمین خرید کی تھی یارو پتار کوہان کی تے گالی تے مکوین دی تے سنروہاں جڑی اگلی گل شیاں قبر چی مولا کو مکان دے سین اسا کیوں دے رونی ہے سارا ترگاں گھر دا نتیا ات دین بچاون کی تے جڑے آئے کر سکدے ہو قید بی بی تے چپ کر گئے بازار رولا رو پائے ہو آج پنجی محرم ہے لا محرم تو گھٹ دہاڑا نہیں ہے کیونکہ آج ہوں دی شہادت ہے اکبر کو برچی ہی کوار لگی ہے قاسم تے گھوڑے ہی کوار بھجیں عباس تے بازو ہی کوار کلم تھے جہاں آج جنازہ برامد ہونا ہندی ہر چوکت شہادت ہے ہر بازار شہادت ہے ہر موڑ تے شہادت ہے رو پیو کالے کپڑے والے عزادار دیاں بھیڑا بندہ ہر جا نہیں لے ویندا دیاں بھیڑا بندہ اوتھے ہی لے ویندا جتھے نبدی نہ ہوے آئے ترون او میں ایک دعا منگنا چاہنا ویندی دی شکل وچ جڑی دعا ملک صاحب اج میں ایتھے منگ رہی ہاں تہاڈے آنسواں دی قسم ہے آج پنجی محرم میں کھیوڑے مگدہ پیاں حسین دعا پتر دی لاش تے منگا ہائے کر کے سارے امین کھائے دعا یا مگدہ پیاں گانے بن دے سر پہ دے شالا مرن نا پتار کہیں دے ہوندہ کربلا ہے بابا ایت کربلا ہے میری نوکری بابا ماتم قبول ہونے دعائیں منگی کرو گانے بن دے سرے پہ دے شال مرن نہ پتار کہیں دے ہوں دا آخا جیوان پیو مارا جن دے پتار مرن پرنی دے تیر وین بلند ہو گئے میں وین پورا کرے نا ہر جے منگی مات ڈھائی وے ہاں نا جاگتے پیو مانو کرا جے منگی مات ڈھائی وے ہاں نا جاگتے پیو مان جیندے رو پیو دل میں رہائی جو میں فضائل پڑھا ہاں لیکن کیوں جو آج پنجی محرم ہے
تو میرا دل ہے میں اپنے وقت دے اندر میں تو قرآن کے مصحف سنا کہ تم مصحف دی عاشق لوگ ہو مصحف زیادہ درد نال سنتے ہو کیونکہ اج جنازے دی برامگی ہے ہر جات رت رومن والے دا جنازہ ہے جگہ جگہ تے نوکریاں ڈیوٹیاں اور میرا گھر ہے سفر ہی میں تاں پہلے پڑھدا پیاں انشاءاللہ اگلے سال جڑے ٹائم حکم کرے سنو سے ٹائم نوکری دے ساں حسین دا اکبر اس دنیا تے آیا تھوپیاں پالا برکیں چ جو قائم بد نظر دی نظر نہ لگے موسم دا ایک جملہ سناونا چاہنا تے رومنا اترا ہے جتنا علی دیاں دھیاں چاندیاں ایک سوال کرے نا سارے ہائے کر کے جواب دیوائے یہ جڑے برکے ہوں دیں اے پتراں کان ہوں دیں یا دھیاں کان بولو بابا بسم اللہ بابا بسم اللہ بابا بزرگ آدھے دھیاں واسطے ہوں دیں تو ماں اکبر کو برکے ہاں چھپا لیا آئی توڑا دل اچھ کبر ہے حسین اعلام و حرم تو گھٹ دے ہڑا کوئی نہیں حسین آدھے آلیا بہن اے ہے میرے نانے دی شبی تے شبی دی لوگ کریں دن زیارت تے میرے اکبر دے تہین چہرے تے برکے لوگ محمد دی شبی دی زیارت کی میں کرسن درجات بلندوں میں بابا صابر حسین چبے لالے او پڑھ دے ہوں دے ہیں نیتا کوئی ایسا ذاکر نہیں جڑا نہ پڑھ گی ہوئے قدیمی آستان ہے او پڑھ دے ہوں دے ہیں اللہ کہیں نبی کو اتنا حوصلے اللہ بھرا نہیں دیتا جتنی اللہ حسین کو حوصلے علی بہن عطا جن ہائے کیتی ہے تھوڑی ہائے قبول ہوئے بڑا سونا رو رہے ہو کوئی گلا نہیں بابا بہران دے پاسے دیکھ کے آدھی گھبراؤ نہیں عبادت دی ہے جمعہ دا جمعہ دا دی ہو سی میرا اکبر چہرے تو بر کے ہٹے سی لوگ محمد دی شبی سمجھ کے میرے اکبر دی زیارت کرے سی ملک صاحب تائید کرے دا محرم کربلا دے میدان اچ اگر شہزاد علی اکبر چہرے تو بر کے ہٹائیں تڈی جمعہ دا گل چل پئی جڈو جا محمد اس دنیا تے آ گیا گل چل دی چل دی چل دی گل پہنچی حلب شہر اچ حلب دا ایک تاجر ہے تاریخ والے نام لکھ دین زید ان دا پتر کو نہیں دی حکا دھی ہے ایدی دھی دا نام لکھ دین ختیجہ ان دی عمر لکھ دین ترہ یا چار سال زید روایت کریں دے جداں دی میری دھی اس دنیا تے آئی میری دھی دو کم بوں کریں دی ہے ہک اللہ دی عبادت کریں دی ہے بیا شام دے ویلے تنہائی چھبائے کے رون دی بوں ہے اللہ توری ہائے قبول فرماوے بڑی سونی ہائے کر رہے ہو دعائی بیٹھے کریں دے ہو میں لفظ حوالے کرنا چاہنا بندہ امیر ہوئے کیوڑے آلے ہوں تو بندے دے دنیاوی شوق بلند ہوں دے اے حلب دا بہن وڈا تاجرہ ایکو کسے چیز نال محبت کوئی نہیں اگر میرے لفظاں تے توجہ کیتی تے اتنا رومن ہے جتنا رت رومن اللہ چاہندے اے توڑے درمیان چوتھا امام موجود ہے جنہیں جنازے تے آئے ہو ایکو کہیں چیز نال محبت کوئی نہیں ایکو ہکے چیز نال محبت آئی بابا جی کچھ بندہ ویکھیا اندہ چہرہ پسند آویا تا اس بندے دی تصویر بنے دا بابا جی گل زید تک آگئی جو حسین دا اکبر آگئی ہے نانے دیئے شکلہ والا 308 مال و دولت دلت کے زید مدینہ ٹورا اکبر دی زیارت وس جڑے پرانے عددار بیٹھے ہو جدہ مدینہ آیا ہے تجمع دی دیوار آئی لوگ محمد دی شبی سمجھ کے حسین دی اکبر دی زیارت کریں گے رہے زید علی اکبر دا چہرہ ویداری ہے زیارت کرن دے بعد اس ایک سفید کپڑے تے اکبر دی تصویر بنائیے بھائیں تصویر بنا کے اٹھائیں جتا اکبر دا بابا بیٹھا ایمیں قدمہ تے ہاتھ رکھے سے آدھے مولا ٹورا حلب چوان آیا مدینہ ہاں مولا میرے دل دیاں دو حسرتہ ہن مولا ہک پوری ہو گئی ہک بکایا حسین آدھے ٹورا حلب چوان آیا مدینہ ہیں کیڑی پوری تے کیڑی بکایا آدھے مولا ویکھونا میں توڑے پتر دی تصویر بنائیے حسین آدھے ایڈا پند کیتا ہی زیارت کر گی دیئی کوئی تصویر بناوان دا مقصد آدھے مولا جدہ دا اکبر دنیا تے آیا ہے حلب دے امیر حلب دے غریب تیرے اکبر دی زیارت کرنا چاہ دے
مولا جڑے امیر نو آندے پین مولا جڑے غریب نو نہیں آ سکدے مولا تیرے پتر دی تصویر لئی وینا اے لسا حلف دے مین چوک بابا اے ماتم اے بابا ایندا نام مجلس دے میں ہن ہے کیتی نے جی لکھ دفعہ کا نوکراں بابا جت جت بیٹھے ہو ہر بندہ مکان پیا دیندا ہے حلف دے غریب آ کے تیرے اکبر دی زیارت کرے سن تیری ڈکھے پاس والی ماں میرے حق کے دعا کرے سن اگلی سطر میں پن کے لاہور دی ملکہ تو آکھنا چاہنا آدھے مولا میری بی حسرت ہے حسین آدھے کیڑی پہلی تو ڈسی ڈو جی ڈسا ہوں ایویں جسم پیا کمبد ہے ایویں کمبدے ہاتھ قدمت لائس آدھے مولا کہ تاریخ چ نہیں ملتا جو تے دروازے تے کوئی سوال ہی آیا ہوئے مولا اس منگیا ہوئے تو خالی وال گیا ہوئے آدھے مولا میری پند لمبا ہے میرا سفر لمبا ہے میری دل دی حسرت ہے حسین آدھے کیڑی آدھے مولا میرا پتر کوئی نہیں میری ہکا دھی ہے کیوڑے آلے ہوں تمہید مک گئی پہلا جملہ مصائب داکھاں مولا میری ہکا دھی ہے جے ناراض نہ ہو وہ نا ان دھی دا رشتہ میں اکبر نال کرنا بھجن مولا صحت دیونے آج اتنے عرصے بعد میری زبانی سن کے ایڈا رو پئے ہو جدا اکبر دے رشتے دا نام ہے حسین نرنو سی بولو بھائی جان مولا تیری محنت قبول فرماوے حسین نرنو سی ایویں زید قدمہ تے ہاتھ لائے آدھے مولا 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 نہ رو نا مولا میں معافی منگدا مولا مولا اے تے میں وی جاندا جو نوکر اور سرداراں دے رشتے نہیں ہوں گے مولا نہ رو نا مولا میں معافی منگدا جن دے اتھے حسین راں دے بندہ رو پو سی ماتمیو حسین آدھے وجہ تو نہ رونا رونا بھئی وجہ تو آ آدھے مولا کیڑی وجہ حسین آدھے وجہ تو رونا اگر میرے اکبر دی شادی ہوئی تو ہو سی تیری دھی نا جنا سمجھ ہے انہاں دی راہ نکل گئی ہے جتھے جتھے بیٹھے ہو باہر بیٹھے ہو مکان سارے دے رہے ہو بابا بسم اللہ اگر شادی ہوئی تو ہو سی تیری دھی نال آدھے مولا او کیڑا ٹائم ہو سی او کیڑی گھڑی ہو سی جدا اکبر دی برات میرے گھر حلب آسی ڈو گلن دی میری مجبوری ہے بھائی جان ایک تائیں پاک ممبر تے میں کدے سی آزادیاں دے نہ نہیں چاہے جو نہ چاہنا گناہ کوئی نہیں نہ چاہے دے حیا آندے وی انہاں دا نام میں کیویں چاہاں جنہ دا ابا سی نہ کر اور میں کدی نہیں آکھا جو میں تہاڈی اکھ دا ضامن ہاں اکھ دی ضامن ہوئے جڑی پردے چا باندھی ہے لیکن قبر حسین تے میرا ہاتھ ہے اگر حسین دے وعدے تے تیری ہائے اگر نہ نکلے نا تو میں شام حسین دی دھی تو بہ کے پنا کیوے آدھے مولا او کیڑا ٹائم ہو سی او کیڑی گھڑی ہو سی جدا اکبر دی برات میرے گھر آسی ٹھڈا سا بھر کے حسین آدھے 61 ہجری ہے تھوڑے بنے لفظ سمجھائے جمعہ دڑی 17 ربیع الاول میں سچی ماں دا سچا پتر لوگ میں کو سڑے دن حسین حسین او کی وعدہ کرے نا 17 ربیع الاول کو اگر میرا اکبر جیندہ ہویا تائیں تیرے شہر آسی اگر میرا علی اکبر ساند ہویا اللہ مان اللہ مان جتھا جتھا بیٹھی ہو سارے مکان دیو بابا ہائے جی سر اللہ بابا نوکرہ نوکرہ بسم اللہ بابا اللہ تعالیٰ ماتم قبول فرماوے اور یہ جملہ بھائی جان میں کروڑ پکے دلاتے سے پڑھا مولا دے بزرگ مدا خان چودھری عطا حسین مہادر صاحب اور اونی پہ گیا نونا کے کمر عباس حسین اگلی گل کیتی ہے حسین دے میں دیکھ میں علی دا پتراں تیرے نال وعدہ کرے نا 17 کو جیویں ہویا اکبر اسی امامت دی زبان نہیں سمجھ سنگا میں وین دے قریب ہاں زیادہ وین پڑھنا چاہنا وینا دے عاشق لوگو باقی ترے دی مدینے ریا آخر تے امام سجاد کو ملا سیدہ دے چاچا میں تے کو اتھا نہیں ملنا ہن تھوڑی توجہ ودھائے میں تے کو مدینے دے باہر ملنا ایت وگا زید روایت کریں دے مدینے شہر آون دے بعد میرے امام سر تو امامہ لہائے آدھے او امامہ میرے امام سجاد کمر نال بدھ ہے آدھے میرے امام گردن جھکائیے اینج سید سجاد نویں ہاتھ متھے تے رکھیں تے رو کے آدھے چاچا
آج میں سلام کرنا میرا لے جا پکا واہ واہ رلو ہائے سارے بابا رلو ہائے سارے دکھ سارے سانج آج میں سلام کرنا میرا لے جا نوکرا سہی نوکرا میرا نو وار سلام نو وار جواب واپس حل بایا گھر دے اندر پہلا قدم رکھیا پہاڑ والے تھوڑے سادات دی قدر ہے میں آپ سادات دی دعا دا ذاکر ہاں اگلی سطر تے پتہ لگ سی جو اتنے کتنی سادات دی قدر ہے زید گھر دے اندر پہلا قدم رکھیا ادی بیوی آدھی بڑا خوش ہیں اے تجارت زیادہ نفع ہوئے آدھے ہی ہو جائے نفع جڑا قیامت تک نہیں ہے ادی بیوی آدھی کیڑا نفع زیادہ دے مدینے والے سہی ہے جان دی ادھر کہ کیویں نہ جان دی ترائے سال میں علی دیا دھیاں دی نوکری کی تھی ترائے سال میں امام سجاد دیا نلے میں صاف کی تھی میں ہاتھ بدی کھڑا اللہ واسے جملے تے توجہ کرائے سارا دی ہائے نکلا سوی آدھے ان گھر دی کنیز ہیں ان گھر تیری دھی دا رشتہ طے کر زیادہ دے میری غربت تو چاہ کے میرے بخت تک تین جو منگے میں تے کو ڈتا ہے آج پہلی بار میں منگدا میں کو خالی نہ ولا میں ایدی بیوی آدھی جو ہی منگ سے میں دیساں زیادہ دے منگ دا ہی ہوں آج دے بعد اپنے اور میرے رشتہ داراں کو من کر ساڑی دھی دے متھے کوئی نہ دے زیادہ دے اگی آئی ساڑی دھی ہونے مدینے آلہ دی امانت بابا اللہ مان اے کربلا نو کرن بابا نو کرن بابا بس اسا مل گیا راضیاں یہ حلب دے مین چوکے چھے حسین دے اکبر دی تصویر لائیے آج بھی جی تشیعہ دی آبادی زیادہ ہوئے بندے چوکچ علم نصب کریں دیں شبیہ نصب کریں دیں یہ حلب دا بڑا وڈا تاجرہ این حلب دے مین چوکچ بھائی جان حسین دے اکبر دی تصویر لائیے سونا جیا حجرہ بنوائیس سونا جیا کمرہ بنوائیس حلب دے امیر آمینا غریب آمینا دعا منگا آمینا مجلس سے جو آندے ہو کوئی اوکھی دعا ہے جڑی قبول نہ تھی دی ہوئی تے کو دعا دا عمل پی اڈس ہے نا تو خالی اٹھی گیوں میں حسین دی دھی تو بے کے پنہ ہی نہیں ماتمیوں حلب دے امیر غریب آمینا بچیاں دا کافل آویا انہ چک چھوٹا بچے جدہ نام عبداللہ ہے عبداللہ دعا مگاویا بھائی بچی امین آکھنا کیڑی دعا مگاویا تصویر دو دیکھ کیا کیا میرا اللہ تے کو واسطہ حسین دی ماں دے خالی ولد با سکو اتنی دیر تک موت نہ دے میں جتنے تک ہی بنے رہ دی برا تساکھے نال بابا اللہ مان اے حق بابا اے حق ماتم دا بابا اے منت پیا کرے نا اتنا ٹائم تھی کہ میں منت نہیں کی تھی ہن ہاتھ بدی کھڑا نوکر بھی سردار اگو ہاتھ نہیں بندا میں نواب کربلا دا ذاکرہ تیرا مہمان ہاں منت ہی وجہ تو کیتی میں اگر پہلے وین تے ہن رون نہ آوی اج جنازہ ہی تے جنازے تے وین سونے لگ دین اتنا کہے چ حصہ لاویں جو نال نہ مومن تری ہائے دا گواہ بنے اڈے اتنی انتظار ہے اتنی انتظار ہے تو اکبر دی برات آونے ہن میرا تہاڈے ساریاں تے سوال ہے جڑی برات آونی آئی جڑی جن جاونی آئی اون دی کیڑی حالت ہے میں گواہ دی دلی دی قسم ہے اکبر دے بابے تے لوٹ پایا جڑے بزرگ بیٹھے ہو بابا جی اکبر دے بابے تے لوٹی پڑا نا اٹھاوی رجب آئی اکبر دی برات مدینے ٹری براتیاں درا شتنا ودا اکبر سکی بیڑ کو آدھے لیا تیری محمل جا کر آج پنجی محرہ میں حسین دلا کے رات تیرا مہمان جھولی چاہ کے دعا مگدا پیاں دعا منگی کرو بھرا پردیس کی اوے دوے بھین بھرا نوروں دا نویک اکبر بھین دے ماما دے کولا کرو نئے بھین ماما تو لچی ہے آدھی اکبر تو نہ رو میں لچی ونیا آدھی اکبر ماما تو نہ میں تیری چڑی ہوئی جا جوابا اللہ ماتم قبول نو کراں نو کراں بڑے حوصلے نال میں چار وین کرنا اکبر دی برات مدینے ٹری مکے پہنچی آڑ دے لا جائی اکبر دی برات مکے ٹری دو محرم کربلا پہنچی دو دے بات رہی آئیے چار آئیے پنج آئیے چھیویں دی دیگر آئیے براتیاں در رش ودا ہے رش کتنا ودا ہے براتی پانی پیند رہا ہے نہ بھیڑا تسیاں رہ گئی ہے جڑے براتیاں ہیں نہ پانی پیند رہا ہے نہ اکبر دوئی ہے
دس کھولیں ستمی ددی رشوت دریا امیران دیا شادیا رش لیادا غریبا دیا شادیا رش تھوڑا ہن میرا تہاڈے سارے تے سوال ہے اکبر دی شادی آئی رش ودنا یا کوئی نہ بولو بولو بابا بولو بدنائی بدنائی تلانوے تری ہزار ددس آگئے و تلانوے وی ہزار ددس آگئے و تلانوے ترے ہزار ددس آگئے ترے ہزار دنامے حسین آدھے آلیا بھیڑ بنو گالا بھیڑ بھی تری ہزار ترنانے وی ہزار ترنانے ہائی تا ترے ہزار روندہ کیوں ہے حسین آدھے ترے ہزار اچھ میرے اکبر دا قاتلہ الحمدللہ الحمدللہ اے حق ماتم دا سارے ماتم کرو جنازے تے بیٹھیو اٹھویں دڑی رشوت دریا نویں دڑی آ گئی دا محرم دی رات بزرگ میرے سامنے موجود ہو دامی دی رات حسین چار حصے تقسیم کیتی آخری حصہ بھیڑ دے خیمے آئے جڑے کڑی جوانو دامی دی رات دھنی ہے ترے بے بھیڑا کول آئیں آدین حسین اکبر کو آت اذان سڑاوے سیدہ دے میرا بچڑا دان سڑا قیامت مندر یا اکبر خیم اللہ اکبر علی حسین آدین مائیاں قرآن بد کرو آخری اذان سڑو الحمدللہ الحمدللہ اے حق کے ماتم دا اے حق کے ماتم دا بڑے حوصلے نال دو وین وقت ماتم الوین ڈاوی ددی چڑھائے حسین اکبر کو سیرے پوائیں جو گرمی ود ویسی اللہ واسے ہاتھ بدی کھڑائیں جو ملے تے توجہ کریں اکبر سیرے پائیں جڑے جانجی آئیں براتی آئیں اور نہ کہ اکبر تو ویلہ ڈیوڑیاں شروع کی تھی آئیں پہلے ہور دے پتر ویل گنائیے وقت ہور ویل گنائیے وقت جون ویل گنائیے وقت بریر وقت محمد وقت حسن دے یتیم قاسم ویل گنائیے وقت عباس نوے بادو ویل گنائیں وقت حسین اپنا سر ویل گڑائے و جوانا جتا بردا دیواری مکی حالیا چادر ویل گڑائیے و بی بی آدیا نراد نتیوے کھپی دی چادر حال رہیے و بی بی آدیا میں جانا شاہ بابا الحمدللہ الحمدللہ بس ختم اتھائیں دعا مگدہ پیاں امیری بیٹھے ہو غریبی بیٹھے ہو جڑے امیر و مالک بچہ دے نصیب کرے جڑے غریب و مالک وسیرس کتاب فرماوے پتر دی شادی ہوئے پیو دی حسرت پہلی حسرت میں سونا لباس پاوا دو دی حسرت سونی سواری تے سفر کرا اکبر دی شادی آئی حسین دی سواری آئی نیزے دی چونی ہون دیکھ سان کتنے ہاتھیں جڑی اللہ بڑھائی بھی ماتم حسن کتنی آنکھیں جڑیاں بڑھیاں بھی اکبر دے غام حسن اکبر دی بڑا سوکھی نٹوری کی تھائی ترائے گھنٹے کی تھائی چار گھنٹے ایکی ہو جے جائیے جتا ترائے نہیں کھڑی رہیے انہوں حلو سا جو ہے جو اکبر دی بڑھا دونے بچے ترارے چھے جو اکبر دی بڑھا دونے ستارہ دا پہلا ٹائم ہے اکبر دی بڑھا دا حلو پہنچی ہے اکبر دی سانگو تا رکی ہے جتا اکبر دی تصویر لگی ہے زائد دی نوکر دی اکبر دے چیرے دی نگاہ پریے اُتھے جتا دیگ بیٹھائیے آدھے بستر چھوڑے چانچ دے لوٹ پائے گئیے اُتھے دیکھ پنرا ساگ اللہ اُن دینا سر دماتب کرنا ہے زائد دی بھی آیا ہے دیوے تا سپانی دو آدھے اُتھے جتا مولا سیاد کھڑائیے آدھے کہہ دیا میڈا سلام ہوئیے آدھے چاچا میڈا ہی سلام ہوئیے آدھے تو سجا دیا کمر کیوں جھکی آیا سیاد آدھے میری آقا بارک مار اور تروڑ گیا ہے اور میرا ہو گیا جمع اگر دبائے اور دربار دی پہ علام حکمات ملے وینڈ کرا بھائی تھوڑا مائک دواز کھولیں تھوڑی ہی کو کھولیں بھائی جن ماتا ملے وینڈ کریں نا کہ دا زید کو پاک لگے نا ملک صاحب جو اکبر دا سارے تے برات تے لوٹ پہ گئی ہوں دینا ماتم کرنا ہے زید ماتم کیتا ہے روکے آدھے جیڑا سوہنا سارے سانگ ہوتے ہی سر کو آپ پر
ماتم کر رہے ہیں میرا آخری میں سمجھا ہے زدروں دایا گھار آیا ہے ایدی دیوی دروازے تکھائی ہے آدھے مانگ دعا میں مر مجھا آتی اکبر دی برا کونہ ہے منانتی دعا کی مگنا ہے سید آتا ہے اچھے دی میں تصویر بنائی ہے آدھی بی بی انہاں دا نا چا جنہاں تے کوئی پتھر مارے اسا بدلا کھج دیا ہے بی بی آدھی ہے میں کہندا کہندا نا چا او میں کو ہر کوئی پتھر یا حسین او میں کہندا عبادت کون فرما مومنین اب وقت نماز ہے نماز با جماعت مسجد میں ادا ہوگی اس کے بعد لنگر کھائیں پھر پونے دو بجے مجلس